حاضرین مجلس احباب اہل بیت، انتہائی قابل احترام سادات عظام، میرے بزرگان، عزاداران امام، میرے سنی شیعہ صاحبان، اللہ نے جناب آدم علیہ السلام تو کہ دین دا سلسلہ اس دنیا تے بھیجنا شروع کیتا۔ وقفے نال ہر نبی اپنے حصے دا دین پہنچاندا آیا، لیکن دین مکمل ہویا سرور انبیاء دے ہاتھ تے۔ دین ادن مکمل ہویا جدن غدیر خم دے چوک تے نبی اللہ سوا لکھ حاجیاں دے مجمع علی دا ہاتھ پکڑ کے بلند کر کے فرمایا، من کنت مولا ہو فہذا، فوراً وہی آگئی، الیوم اکملت لکم دینکم۔ تو سوا لکھ نبی اللہ نے اس دنیا تے بھیجے، تعداد سن یاد ہے، انبیاء علیہ السلام دے نا کسے نو یاد نہیں۔ سوا لکھ نبی احالیہ نے علی چک بالخصوص میرے لئے سنت بھائی، جس طرح سوا لکھ نبیاں تے ایمان ضروری ہے، بے عین ہی ہر مسلمان تے ضروری ہے کہ دو نبیاں نال تعلق بھی رکھے۔ باقی انبیاء تے ایمان، سلام، احترام، انکار کسے دا نہیں، لیکن تعلق ساڑھا دو نبیاں نال۔ ایک نبی دی اسی ملت ہاں، ایک نبی دی اسی امت۔ اگوں اسی سنیاں، شیعہ، وہابیاں، دیوبندیاں، بریلویاں، یارویں آلے، بارویں آلے، تراوی آلے، ماتم آلے، تعلق ساڑھا دو نبیاں نال۔ ملت ابراہیم، امت مصطفیٰ۔ او چاہے تسی ہتھ بنو یا کھولو، تعلق ساڑھا دو نبیاں نالے، لین دین، آن جان، نیندرہ پانی، دو نبیاں نال۔ ابراہیم علیہ السلام دی ملت بن کے رہنا ہی، آمنہ دلال دی امت بن کے رہنا۔ کدی سوچیا کہ اللہ نے تعلق ساڑھا صرف دو نال کیوں رکھے؟ میرا اللہ نبی تے سارے تیرے نے، فرمایا میرے نے، تے مالک تعلق صرف دو نال باقیاں تے مان، فرمایا میرا بندہ میں تن سارا جاننا جتنے جو گئے، تو دو نال نبھایا میں راضی۔ تعلق بنان سوکھے نبھان، تو دو نال نبھایا۔ آؤ پہلے ویکھو کہ تعلق ہے کیا، پھر پتہ لگے کہ ایک دی اسی ملت کیوں ہاں، ایک دی اسی امت کیوں ہاں۔ تعلق ہے کیا؟ بیدار بیٹھیو، میں جملہ شروع کروں۔ جتھے تعلق ہوئے اتھے سفر نہیں ویکھی دا۔ بندے فاتحہ گلی چ نہیں یادے، ستویں ضلع جا کے آہ لیندے۔ علی چک بھی فوتی ہوئی ہے، اتھے ہی فاتحہ کھو لاہور کے چلے ہو، اور نہ کیا بابا اتھے تعلق ہونی، اتھے تے تعلق ہویا نا۔ ثابت ہویا جتھے تعلق ہوئے اتھے سفر نہیں ویکھی دا۔ دوجی شرط جتھے تعلق ہوئے اتھے مذہب نہیں ویکھی دا۔ فوتگی سنیاں دی یہ شیعہ بے کے فاتحہ بے پڑھ دے، کئی باری ایسا ہویا، فوت ماتمی ہو گیا ہے، تراوی والے پھوڑی تے بے کے پڑھ دے، جی بڑا افسوس۔ ایک ہی ہے، انہا مذہب ہور تیرا ہور، انہا کیا مذہب چھڑ تعلق ہی نا۔ ادھا مطلب ہے جتھے تعلق ہوئے اتھے مذہب نہیں ویکھی دے، جتھے تعلق ہوئے اتھے سفر نہیں ویکھی دے۔ آؤ میرا سنی شیعہ بھائی، ہون ویک اللہ تیرا تعلق دو نبیاں نال کیوں منایا ہے؟ اسماعیل علیہ السلام دے بابا دی ملت رانا ہی، حسین علیہ السلام دے نانا دی امت رانا ہی۔ میدان معاشر بڑے سارے امتیاں نو جنت دی بڑی جلدی ہوئی گی۔ یا رسول اللہ ساڑی شفاعت کرو تے شفاعت نبی کرنی ہے۔ ماں پتر کو نہیں جمعیا جڑا آمنہ دے لال دے بارو بار جنت ٹور جائے۔ شفاعت کرنی ہے سید الانبیاء۔ یا رسول اللہ ساڑی شفاعت کرو، اے ویکھو اوور ٹائم، مسیت، نمازہ، ہر شے۔ پیغمبر آکھن کے کون ہے تو؟ جی امت جے نا میں۔ پیغمبر فرمان کے امتی ہیں، میرا تعلق وکھا۔ تعلق دو نال کیوں نے؟ مہربانی۔ یا رسول اللہ اے ویکھو نمازہ، اے ویکھو روزے، اوور ٹائم، ایکسٹرا ٹائم۔ میں تو فرمائے سجدہ اللہ دی ورتنی،
میرا تعلق وکھا کے رکھے. جی میں سمجھیا نہیں. یاد رکھیں علی چاکا لیا آمینہ دا لال سجدے منہ تے مار کے پوچھے گا دو نبیوں نال تیرا تعلق ہے. ابراہیم دی ملت ہے میرا امت ہے. اور جنت دے شکونہ جدی ملت ہے ادھے پتر دی یاد منان مکہ و منا سنٹبرا جاندہ رہے ہیں. میرا امتی ہیں تیرے شہر میرے پتر دی مجلس آئی اتھے کیوں نہیں آئے؟ بہت شکریہ بہت شکریہ. مل کے بولو حیدری. تعلق ویخ مذہب نہ ویخ. مجلس شیعہ دے پتر دی ہے سنیہ دے پتر دی. مجلس حسین کون حسین جس نے مصطفیٰ آکھرے حسین منی انا من الحسین. اپنا تعلق ویخ مذہب نہ ویخ. قرآن والا سنی یہی شیعہ ہے. مجلس تے نبی دے پتر دی ہے نا تعلق بچا نا. میدان معاشر تیرے کو رسول پوچھ نہیں لینا پنڈ فاتحہ فوتگی ہوندی ہے تے سنی شیعہ شیعہ سنی اتھے جان لگیا مذہب نہیں ویکھے. میرا پتر ایڈا ہی غریب ہے میرے پتر دی پھوڑی تے آن لگیا مذہب ویکھدا رہے. نہ کرو ماتم نہ کھاؤ پاؤ کالے کپڑے نہ علم لاؤ. تعلق دے بچاؤ نا. اے وجہ ہے تیرا تعلق دو نبیوں نال ہے. ابراہیم علیہ السلام دی ملتیں مصطفیٰ دی امتیں ملت جنہ دی انہوں دے پتر دی یاد منان حج تے 73 فرقہ کٹھے ہو کے ایک یونیفارم ایک دن یاد منائی. اتھے تے کوئی سنی نہیں کوئی شیعہ نہیں کوئی وہابی نہیں. تے جس دی امتیں او دے پتر دی یاد منان واسطے شیعہ وکھرے ہو گئے سنی وکھرے ہو گئے وہابی وکھرے ہو گئے دیوبند وکھرے ہو گئے. ایک ہی تعلق ویخ مذہب نہ ویخ. انہاں دو نبیوں نال ساڈا تعلق ملت ابراہیم امت مصطفیٰ اور یاداں میں انہاں دو نبیوں دے پتران دیاں یا ابراہیم دے پتر اسماعیل دی یاد ہے یا رسول دے پتر حسین دی یاد. وجہ انہاں دو نبیوں دے پتران قربانیاں دیتی ہیں اور دووے قربانیاں 2 مہینہ دیاں 10 تاریخ نو دیتی گئیں. ملت والوں دی قربانی 10 ذی الحج نو ہے امت والوں دی قربانی 10 محرم نو. اچھا دووے قربانیاں گھر دے اندر نہیں میدان وچ نے. جدی ملتاں انہاں دی قربانی میدان منا وچ ہے جدی امتاں انہاں دی قربانی میدان کربلا وچ. انہاں دو قربانیاں دی یاد قیامت تک. جتھوں میں غلط ہاں میرے محترم بزرگان بیٹھے ہو علاقے دی پنچایت بیٹھی ہے سنی شیعہ بھائی بیٹھے ہو جتھوں میں غلط ہاں کھڑے ہو جو میں ٹوک دے ہو شاہ تو غلط پہ پڑھنا ہے میں ممبر چھوڑ دیا گا. اگر بات میری صحیح ہے تو پھر پلیز قبر وچ فرقہ لے کے نہ جائیں عقیدہ لے کے جائیں. دو قربانیاں دی یاد دین اسلام وچ قیامت تک ہے. 10 ذی الحج والوں دی 10 منا والوں دی یاد ہے کربلا والوں دی یاد ہے. منا والوں دی یاد منانے دا نام حج ہے. کربلا والوں دی یاد منانے دا نام عزاداری ہے. حج بھی ایک نبی دے پتر دی یاد ہے عزاداری بھی ایک نبی دے پتر دی یاد ہے. حج بھی گزرے واقعے نو دہران دا نام ہے عزاداری بھی گزرے واقعے نو دہران دا نام ہے. حج بھی ہر سال پرانا کیتا جاندہ ہے نواں نہیں. عزاداری بھی ہر سال پرانی کیتی جاندی نویں نہیں. ساڑھے تے اعتراض ہے جی کہ فائدہ امام حسین علیہ السلام نے روان پٹن دا اتے جلوس کڑے نے روڈاں بلا کیتیاں نے پٹا کٹی لایا ہے. چھڑو بھی امام علی مقام نو رتبہ شہادت مل گیا اعلیٰ درجے تے پہنچ گئے. توڑے رون پٹن دا امام حسین نے کیا فائدہ؟ 2 نفل پڑھو 4 رکعتاں پڑھو. ماتم دا کیا فائدہ؟ جی ایسے لہجے نال قبلہ میں سوال کر دیا اگر ساڑھے ماتم جلوس عزاداری دا امام حسین نو فائدہ نہیں جناب دا دیاں بہنا لے کے صفا مروج بھجن دا حاجرہ نو کیڑا فائدہ ہے؟ چھوڑ دو. ہاں جی ادھا مطلب ہے انہا دعا گھران دی یاد منانا دینیچ واجب ہے. ہاں میں اس تو آسان کراں منالیاں دی یاد حج مسلمان تے واجب ہے. کربلالیاں دی یاد مسلمان تے اجر ہے.
میں آیتاں پڑھ دیا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا کربلا لندی یاد واسطے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ منا لندی یاد حج واجب ہے، کربلا لندی یاد عزاداری اجر ہے۔ واجب کیا ہے، اجر کیا ہے، منا کیا ہے، کربلا کیا ہے، میں چہرے ویکھاں منا آلیاندہ حج واجب ہے فقط امیران تے، جنہوں سمجھ آئیے بولے منا آلیاندی یاد منانگے صرف امیر، غریبانو چھٹی تے کربلا آلیاندی یاد عزاداری واجب نہیں، علیہ اجران رکھ مولوی سرتے قرآن اجر اچ نہ امیر نو چھٹی ہے، نہ غریب نو چھٹی ہے، نہ سنی نو چھٹی ہے، نہ شیعہ نو چھٹی ہے۔ اور یہی وجہ ہے جڑا مکہ و منا جائے گا ایک حج دا ثواب، جڑا نجف و کربلا جائے گا 70 مقبولہ حج دا ثواب۔ میں حدیث پیغمبر پڑھ دینا، رسول اللہ فرما رہے ہیں من زار الحسین فلہ 70 حجتاً، جیڑا کربلا میرے پتر حسین دی قبر دی صرف زیارت کرے 70 مقبولہ حج دا ثواب۔ پوچھیا گیا یا رسول اللہ وجہ کیا ہے؟ فرمایا جتھے ایک اسماعیل ہوئے اتھے جاؤ تے ایک حج ہوندہ ہے، جتھے 72 ہوئے 70 گنا ثواب زیادہ۔ تو یاداں انہاں دوہاں نبیان دے پتران دیاں، اچھا نیازاں میں انہاں دوہاں نبیان دے پتران دیاں جو نیاز یا ابراہیم علیہ السلام دے بیٹے اسماعیل علیہ السلام دی نیاز یا رسول دے بیٹے حسین علیہ السلام نیاز دی باری تُسی بیڑے پہ گئے ہو بولے ہی کونی تھے نیاز یا منالیاں دی ہے میں سمجھانا منالیاں دی نیاز آب زمزم کربلالیاں دی نیاز لنگر حسین زمزم بھی ایک نبی دے پتر دا صدقہ ہے، لنگر حسین بھی ایک نبی دے پتر دا صدقہ ہے۔ زمزم منصوب ہے اس نبی دے پتر نال جدی اسی ملتاں، لنگر منصوب ہے اس نبی دے پتر نال جس دی اسی امتاں۔ نیاز کس نو آدھے نے؟ نیاز دی تعریف کی ہے، نیاز دی ڈیفینیشن کی ہے۔ نیاز اس نو آدھے نے جدے شفا بھی ہوئے تے جڑی مکے بھی نہ۔ زمزم شفا ہے، زمزم شفا ہے جی ہے تے جی زمزم میں شفا ہے پھر رسول دے پتر دے لنگر زمزم تو زیادہ 70 گنا زیادہ شفا نہ ہوئے اللہ عادل ہی نہیں رہندا۔ کیوں جتھے ایک اسماعیل اتھے شفا ہے تے جتھے 72 آئی علی چاکا لیا جنہ دا بچ گیا اتھے شفا ہے تے جنہ دے قبول ہو گئے۔ نیازاں انہا دعا نبی دے پتران دیاں جنہ نال ساڑھا تعلق ہے ملت آلیاں دے نیاز زمزم میں، امت آلیاں دے نیاز لنگر یا میں انہا کھاں مینا آلیاں دے نیاز نظر اللہ نیاز اسماعیل کربلا آلیاں دے نیاز نظر اللہ نیاز حسین۔ میں جملہ کھاں جناب دے چہرے ویکھاں سنی ہو سنی رو شیعہ شیعہ میں توڑے فرقے چھیڑ چھاڑ نہیں کرنا ہے۔ تراوی آڑاں دا اپنا حساب، ماتم آڑاں دا اپنا حساب، تراوی بدت سنیاں واسطے، ماتم گناہ شیعہ واسطے اپنے اپنے حساب کتاب نے۔ میں گل پریا پنچایت دی کرن لگا، میں حیران علی چاکا لیا اے جڑا نیاز دا من کرے او کڑے منہ نال زمزم پی آندا ہے۔ اللہ توڑے ہاتھ سلام، مہربانی مہربان اور میرا پتر آواز ہے دا زیادہ کر جے ہی تے جی۔ اچھا اتھوں ہی حاجی نیاز لے کے آمدے نے، اچھا عربی پھر بدو نیاز ویچ دینے 10-12 ریال ہے لے کے او 5 لیٹر نیاز دا کین دیں دے جے میں دیتے نے میں نہیں پہ بول دے جڑا جلال خان جڑا ذاکرہ کن لے توبہ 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 او پر ہیڈ ایئرپورٹ تیر پاسپورٹ وے کے تو 5 لیٹر تو زیادہ لیامن ہی نہیں دیں چلو
وہ پھر نیاز تھوڑی، اباب زیادہ، محلے دار رشتہ دار زیادہ، پھر حاجی آمدیں ہی پہلا کم کردہ ہے نیاز اچ ملاوٹ کردہ. میں ٹھیک آخر اگوں پھر وہ چھوٹے چھوٹے کپ نال 2 کھجوراں. میرا خیال ہے سن بھی سمجھ آنا چاہیے رجن واسطے تے نہیں نہ ہوندی، چکھن چکھانی ہے نا. نیاز تبرک کیے قرآن لیا میں سید سر تے رکھ دینا، جتھے بھی نیاز ویکھی ہے نا چکھن چکھانی ہے. جس نسلہ رجائیاں نے او دا نا حسین یار آیا، نسلہ رجائیاں او دا نا حسین یا زندہ زندہ. مہربانی جناب. مینا کربلا لیندیاں دو نیازاں نے 20 تو 25 لاکھ حاجی آئی اے سال، میرا حال 20 لاکھ ہی آئی، حد 25 لاکھ ہونا. کیڑے کھجل کیتے نے نہ حاجی، مس مینجمنٹ حقیقت ہے. میں حاجیاں دے انٹرویو سنے نہ کہا جی انہوں کوئی پتہ نہیں، کوئی انتظام ہی نہیں، ایڈی گرمی 50 تو تے ٹمپریچر ہے، ڈیڈ باڈیاں حاجیاں دیاں روڈاں تے پئیاں. مینالیاں دے گندی گدی نشین متوے نہیں. میں دسا میرا حسین نواب کیڈا بڑا ہے. قسم یا علی دی تو 25 لاکھ حاجی گھر بلا کے بندے تس تمہارے نے، گرمی تمہارے نے، 40 تے آ کربلا 6 کروڑ حسین دے ویڑے مہمانی ٹکڑے کر دے شاہ دی لاش دے. ایک ویخا جڑا صبح مول لے کے کھاندہ ہوئے راتی مول لے کے کھائی کے. میرا حسین نواب ہی بڑا. بہت شکریہ بہت شکریہ. میرا بادشاہ نواب ہی بڑا بڑا ہے. 8 کلومیٹر ہے مزدلفہ تو منا جڑا مشی کر کے پیدل جائید ہے. 80 کلومیٹر ہے نجف تو کربلا. چلر لگے نے، خیمے لگے نے. حسین دے مہمانہ دے پیر گھٹن واسطے بندے بیٹھے ہیں. تین پتہ ہی نہیں اکبر دا بابا نواب کیڈا بڑا. کدی یاویں حسین دا مہمان بنی تین پتہ لگے منا کیے تے کربلا کیے. اگو پھیرو اسی نیاز پکائیے تے ملہ بڑیاں 2 نمبریاں کیتیاں نے ساڑھے نال. اوے نہ کھاؤے ذوالجناح دا جھوٹا پانی پاندے جو، اوے بچیاں نو ذبح کر کے پاندے جو. حالانکہ چاول مفت لبن دل ہوندہ ہے چلو لپ کھا لینے ہیں، لیکن وہ ملہ ڈرائے ہوئے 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 اے نجس چیزاں پاندے نے. اس ٹائم تے سوشل میڈیا ہر چیز اوپن کر دیتی ہے. لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ وآلہ سی کوئی نجس چیز نہیں پاندے. اسی درود پڑھ کے باوضو کی امام حسین دی نیاز پکائی. میں اج وچلی وجہ دا پتہ لگا ہے کوئی نکاح نہیں ٹوٹدا، کوئی اسی جھوٹا ذوالجناح دا پانی نہیں پیندے. گل وچلی ہو رہے اگر ملہ نو ڈارے بندے امام حسین دی نیاز کھا گئے. نیاز جتھے جائے نیاز بول دی ہے. اللہ زندگی راز کرے، اللہ زندگی راز نیازاں. نیاز یا منا لیاندی، نیاز یا کربلا لیاندی. کیڑے منہ نال حسین دے نانے کولو شفاعت لے لیں گا. نبی پوچھنا نہیں منا لیندہ زم کھلو کے گھوٹائی پیروں جتیاں لا کے. جدن حاجی نو پوچھن گیا ہیں منہ کعبے شریف ال کر کے درود پڑھ کے انہوں دی نیاز کھا دیا. جنت دیا ٹھرکیا اج میرے کولو جنت منگن آیا. میرے پتر دی نیاز نو بدت آخدہ رہے ہیں، حرام آخدہ رہے ہیں، گناہ آخدہ رہے ہیں. کیڑے منہ نال شفاعت لے لیں گا. نیازاں انہاں دعا نبیان دے پتران دیاں. بیان میرا تمام ہو گیا. شبیاں بھی انہاں دعا نبیان دے پتران دیاں. شبی یا ابراہیم علیہ السلام دے پتر اسماعیل دی ہے. شبی یا رسول دے پتر حسین دی. اج بھی شبی ذوالجناح نکلے گی. ساڑھے بھائیاں نو اچھا نہیں لگدا یار ایک گھوڑا کلے آلوں لے آ کے اندر واڑ کے رنگ شنگ لا کے نکلی تیل لٹکا کے تو باہر کڑ کے تو دی پوجا شروع کر دیں. اے کیڑی فقہ سے آنی.
اسی کوئی منکر ہیں امام حسین امام حسن دے اسی چوکھا مننے ہاں ان کلے والے گھوڑے دی ساڑھے کوئی عزت نہیں ہوندی لیا ہاں اصلی کربلا چوں اسی دے پیران دی خاک چالی اے دو نمبری کردہ جے مولوی آپس اچھ بیٹھی ہیں سنی شیعہ دووے پریا پنچایت بیٹھی ہے جے اسی کلے والوں سلجنان دے تے جڑا لیلہ دنبا بکرہ چھترہ توں قربان کیتے رکھم اللہ سر تے قرآن تم منال اندہ عرشہ تو انڈے ہے یا بکرہ منڈی تو انڈے ہے تمہیں تے بکرہ منڈی تو لے کیا اسی نکل بنائیے تے تمہیں نکل بنائیے اسی سرخ رنگ لائے ہے توں لے لے تے سات رنگ لائے توں گالوچ ہار پیرائیں گنگرو نہیں پائے شیعہ دا ایک بڑا بڑا کمال ہے میں سینہ چوڑا کر کے بات کر رہے ہیں کسی نے اعتراض کھڑا ہو جائے 1400 سال شیعہ ایک مہربانی کیتی ہے امام حسین دے جانور دی نہ جنس نہیں بدلی چودھری لال خان جی میں ممبر تے کھلو کے پیانا آج بھی چودھریاں گھوڑا کڑنا ہے تے گھوڑے دا گھوڑا ہی کڑنا ہے شبیہ زلجنا نہیں لبا تسی کٹا نہیں کڑنا بولو گاؤں تے کپڑا گھوڑے دا گھوڑا اسی جنس نہیں بدلی تو چاں چاں لائی ہے اپنی باری پھر منڈا منڈا کیتے ہی نا اسی بھی تیرے کھلو پوچھے مناوچ دنبا سے تو کٹا کیوں کویا ہے مناوچ دنبا سے تو لیلہ کیوں کویا ہے مناوچ دنبا سے تو اٹھ بکرے چھترے لیلے گاواں ککڑیاں بنا لے تیرے کھلو رسول دے پتر دا زلجنا نہیں پیا پچدا تو کیسا مسلم دووے شبیاں جے منال اندہ دنبا کربلا اندہ زلجنا او بھی نکلے اے بھی نکلے او بھی شبیہ اے بھی شبیہ او دی نسبتی کہ نبی دے پتر نالے ای دی نسبتی کہ نبی دے پتر نالے دنبا منصوب ہے جدی اسی ملتاں او دے پتر نال زلجنا منصوب ہے جدی اسی امتاں او دے پتر نال میں حیران ہاں مسلمان تیری ذہنیتوں جنہ دی ملتیں انہ دے دنبے دی شبی 20 دن ویڑے بجی رہی ہے سارے ٹبر دا نکاح ٹھیک رہے تے جدی امتیں او دے پتر دے زلجنا دی شبی گلی چو نکلی ہے بندیوں دے نکاح گھرائیں ٹوٹ گئے اس سوالیہ نشان رہن گے جناب دے ذہن مبلغ اعظم کسے پنڈ گئے تو نمبردار آکھیا جی اسی نہیں نکلن دینا گھوڑا مجلس پڑھ لے گھوڑا نہیں قبلہ فرمائے نمبردارہ کسے گل نہ روک کیوں نہیں نکلن دینا او سکیا چوکھا پتہ نہیں میں بھی کونی تعلیم میری دین دی کونی پریا پنچایدہ بندہ من راتی مولویاں دسے ہے توں ڈکیں تے ڈکیں دے تے میں نے پوچھے کیوں او سکیا جیڑے پنڈ وڑ جاندہ نکل دا ہے ہی نہیں بلغ اعظم آکھیا یار ڈکنے تھے ٹانگے والا بھی ڈک ٹانگے والا سمیت ٹانگے آجے تو خیر ہے او سکیا پھر جیڑی اصلی گل لی نا مولی اسماعیلی اسیاں اہل سنت والجماعت اسیں او کرنے ہیں جڑا نبی پاک کیتا ہوئے سنت رسول تے جڑا نبی نہیں کیتا نہ اسی اپنے پنڈ ہون دینا ہی تے نہ کرنا ہی کسے کتاب چوں وخا دے اگر نبی پاک امام حسین دا سواری کڈیے کوئی کتاب خاص سننی شیعہ نمبردار آکھیا میں کڈانا تے جی امام حسین دی سواری نبی نہیں کڈی تے پھر سنت رسول نہیں ہے تے بدعت ہے پھر بھائی میں نیو کڈن دینی کتھوں آمنو ذاکر کتھوں آمنو مالک قبلہ کھلو کے باں کھڑی کی تو نہ کہا چلو کا مک گیا بھائی نمبردار تے مک گیا نمبردارہ لیا اپنے مولوی تے سر تے قرآن رکھ لینے امام حسین دی سواری کڈنا نبی دی سنت نہیں امام حسین دی سواری بننا نبی دی سنت سواری بننا نبی دی سنت مل کے بولو اچھا بولو حیدری عید دا دن سہی شہر مدینہ سی سیاہ ستہ نہ ہوئے میں مجرمہ پوشاکاں ماں مگا دیتیاں نانا عید دا دن نے پوشاکاں بھی نویکلیاں نے تو سواری بھی آجو چاہی دی جڑی کسے کول نہ ہوئے فرمایا او دے نانا کسے کول بھی نہیں کیڑی ہے فرمایا بابا ہم میرے مونڈیاں تو واللیل علیاں دو زلفاں ایک حسن دے ہاتھ
ایک بادشاہ حسین علیہ السلام دے فرمایا لو جڑے پاسے ٹورنے نا زلف نو اشارہ کرنا قبلہ عالم دین نے اہل سنت دے تشریف فرمانے میری تائید کرنگے سیاحت ستہ چلے خیر نبی پترانو مونڈیاں تے بٹھا کے آوازہ میں اونی کٹ دے سان ہاں اگر جلیل القدر صحابی ملیا فدا کا بھی ممی یا رسول اللہ نعم المرکب میرے ماں باپ قربان کیڑی سونی سواری ہے نبی فرمائے سواری ناک آخ نعم الراکب سوار کیڑے سونے نے ہو سواری کڑنا نبی دی سنت نہیں امام حسین دی سواری بننا نبی دی سنت جانور سمجھ کس دی عزت نہیں کی تھی وفائی رسول دے پتر نال حیوانوں کی ستنی کر دیتی سید ہو کہ آج تک اسی نو سلام کر رہے ہیں اسی تے منن والے لوگ ہیں یار اس ویڑے نال کوئی جانور وفا کرے تے سی سید ہو کے متھے تے ہاتھ رکھ لینے انسان ہو کے وفا کرے تے سی اس دیاں جتیاں سر تے رکھ لی ہاں اے ساڑی کمزوری آخ جو آخ اسی نبی نال رشتہ داریاں نہیں ویکھیاں وفاداریاں ویکھیاں اس ویڑے نال وفا کس کی تھی ایک گھوڑا سپین چوائے غرناتا نام ہے سپین دا پہلے امیر المومنین نو وفد دے کے رسالت ماب غرناتا ٹورے دعوت اسلام دیو تاریخ اسلام اچ پہلیاں کشتیاں محمد بن قاسم نہیں جلائیاں علی امیر المومنین جلائیاں میں پورے چیلنج نالا سمندر کراس کر کے سپین دا امیر المومنین کشتیاں نو اگلا دیتی لشکر نو بٹھا کے تبلیغ کر رہے نے مر کے جانا جے یا مار کے جانا جے واپسی دے رستے بند ہو گئے او دے نمائندیاں جا کے بادشاہ سپین نو دسے انہوں نے کہا جڑا محمد ابن عبداللہ مدینو نمائندہ بھیجے ایڈا اس نو مان ہے نا اس کشتیاں ساڑ دیتیاں اس کے جڑا ارادہ اتنا مضبوط ہے بہتر ہے خون ریزی تو بچ جائیے مارے گا اسی میں ماریں گے بندے مری بن گئے انہاں ہینڈز اپ کر لیا انہاں کہا یا علی اسی خون ریزی نہیں چاہتے میرے علی فرمائے میرے آقا دے دین وچ بھی خون ریزی کوئی نہیں میرے مصطفیٰ دے دین وچ امن ہے پیغام ہے سلامتی یہ جنگ تی آخری حل ہے ہو سکے پھر گل منوا لے شرطہ منوا لے کلمہ پڑھا لے امیر المومنین انہوں نے کلمہ پڑھایا اس بادشاہ رات سرکار نو سٹے کی تی رکھوایا انہوں نے کہا صبح جایا جے ساری رات سوئی دارا صبح اٹھ کے اسے کہا یا علی دنیا تو بیزار ہیں دولت تو پسند نہیں کردہ تے مہمان نوازا میرا دل خالی ہتھی نہیں ٹورنا میں جانوروں دا بڑا شوقین ہوں میرے استبل چکی گھوڑی ہے بڑی اصیل نسل ہے تے ایک کوئی نسل ہے پوری دنیا جڑی میرے کو ہے ہدیہ میں تنت کرنا تحفہ دینا گفٹ دینا لیکن یا علی شرط ہی زین بھی رکھنیاں تو دیتے بانا بھی ہیں علی فرمایا کہ مطلب ہو سکیا آج تک ماں پتر ہی کو نہیں جمعیاں جڑا نیڑے ہو کے دیتے زین رکھے سخت اتھری یہ منہ چاڑے 7 بندے میں رکھے نے 7 سئیس 7 رسے ہو دے گاڑ ہوں دینے 7 بندے انہوں پانی واسطے بندے کھول دینے اتھری یہ جہنہ دی علی فرمایا دا نا کیا دا جی مجلی فرمایا لے آؤ زین بھی رکھاں گا سواری بھی کراں 7 بندے ٹورن لگیا مولا متقیان فرمایا بادشاہ ایک بھیج آج کن حلا جائے تے میں حیدر قرار کیوں ہاں یہ پھر گھوڑی آندھی گئی امیر المومنین تے زین رکھی حیران ہو گئے غرناتا لے کن نہیں پہ ہلاندی اتے علی بے گئے بادشاہ کیا راز کیے وچلی گل کیے دم کوئی کیتا جے فرمایا نا غالب علا کل غالب میں ہاں پتھر نو آکھاں ٹور پہ بھی دیں پھر 4 لتا نہیں ہو سواری کر دیاں پہلے چکر تے علی دیاں واگاں روکیاں فرمایا بادشاہ دا کو بچہ بھی آ اس کا کیا ہے تو ان کس دس ہے فرمایا دی ٹور دس دی تسی گھوڑ سوار دے شوقین ہو فرمایا ٹر دی یہ بچے آلی اس سے کیا ہے جے فرمایا تو فتون دیتے ہو دے پیسے لے لے بچہ بھی دے دے کہ یا علی ملک لے جا لیکن وہ تیرے علی نہیں تو جنگجو مرد میدان بہادر ہیں وہ تے مریل کمزور بچے ہو دا
جمدے ہی اج تک رسا سی پایا ہی نہیں انہیں بچے دی جانور دی فطرت ہوندی سبزے وال نسدا ہے فصل وال اس اج تک رج کے چارہ ہی نہیں کھادا علی ادن ہے کہ اس نے آدھا جی بیمار ہے علی فرمایا کو پتہ لگے بیماری اس نے کہا جی میں حکیم میں بلائے نے کسی نے پتہ نہیں لگا علی ادن دا نام کہی آدھا جی مرتجز ماں دا نام مجلی ہے اس دا نام مرتجز اس دے باپ دا نام مخلل ہے اسپین چو آیا ہے فرمایا سچی پوچھے نا تے آیا بھی میں اس سے واسطے ہی ہوں لے کے میں ضرور جانا ہے اس کے یالے لے جا کتھے ہی اس کے جی جدن دا سی جمعے نا رسا سی نہیں پہ کھلا چھڑے ہوندہ تو فصلال جاندہ ہی کو نہیں فرمایا دا پسندیدہ علاقہ آدھا جی ریت دے ٹبے صدقے ہوں کدی گولڈی اس ریت دے ٹبے تے کدی اس پاس سے کدی اتھے باندھا ہے علی یاد نشانیاں تے ہوئی نے تے ایک اور نشانی داساں دن اچ پانی کتنی واری پیندہ ہی آدھا یالی دن چھوڑ ترے دن اس کا دی پانی پیتے ہی نہیں امیر المومنین فرمیندن پھر ہوئی چل لے چل بچپنے اس دا ہڈیاں دا ڈھانچہ ہے بالکل چھوٹا بچہ ہے جی امیر المومنین آدھن میں نے ویکھیا اس میں نے ویکھیا بھائی دا میرے قدمہ تے آکے سر رکھیا سی پہلی ملاقات علی دی سپینی چی ید اللہ ہتھ علی دی کانڈتے پھیرے ہیں پہلے دن علی دی کانڈتے ہتھ پھیر کیا دینے کربلا دور ہے پانی آج ہی چھوڑ دیتے ہی مجلی اور مرتجز نال لے کے سپینے چو امیر المومنین مدینے پہنچے غالباً الال خان جی 6 ہجری دا واقع ہے سادات بنو ہاشم دا اپنا استبل مدینے امام پتر اس استبل اچ رہے دن بدینے بچہ ٹھیک ہو رہے تندرست ہو رہے ادھر میرے بادشاہ حسین علیہ السلام دا بچپنا ایک دن فرمائے نانا بابا جی بیٹا آج میرا دل ہے میں گھوڑ سواری کرا آؤ بیٹا گھوڑا منتخب کرو نوکر زین رکھے استبل چاہ کے مظلوم کربلا دی نگاہ انتخاب اس سے مرتجز تے رک گئی ادھا بھی بچت میں ظاہراً حسین دا بچنا فرمائے بابا میں استبا مانگا فرمائے نہیں بیٹا گھوڑا بدلو کیوں نانا فرمائے ہیلک نہیں اجے ان چاڑے ادھے تے سوار اجے تک بیٹھے ہی کو نہیں سوار دا ہیلک ہی نہیں بیٹا کسی نو سمجھ آئے گی جملے دی شبیر ٹھڈا صاحب ہر کہہ دے نانا حسین بند ہے یتھے جتھے کوئی نہ بیٹھا ہوئے حسین دی گل سن کے سرکار مصطفیٰ فرمایا یا علی رکھو ادھے تے زین رکھو جدی اللہ نہیں موڑ دا میں کی میں موڑا زین رکھی گئی مظلوم کربلا بیٹھن واسطے آئے تے مرتجز دے ایک پاسے سید المرسلین کھلو گے ایک پاسے امیر المومنین کھلو گے دل لے جیڑ پاسو شہزادہ پاک آونا چاہ کے زین تے بٹھا دیئے لیکن علی چاہ کالیا شبیر حیران کر دیتا نہ گھوڑے دے سجے آئے نہ کھبے بالکل سامنے مرتجز نے ویکھے نانے اور بابے نے ویکھے آؤ نا حسین چڑھائیے فرمائے نہیں نانا میں نو چڑھائے جڑا میرا توڑ دا سنگتی ہو توڑی ہائے تو صدقے توڑی ہائے تو صدقے جڑا میرا توڑ دا سنگتی ہوئے کوئی رمز دا اشارہ ہی نبی بھی روندے پیچھے ہٹ گئے علی بھی روندے پیچھے ہٹ گئے ایک منزل دے دو مسافر میری مراد کربلا دے دووے مسافر تنہا رہ گئے شبیر دے متھے تے ہتھ رکھے دے متھے تے سفید نشان آئی ہتھ رکھ دیں تو میرا توڑ دا سنگتی ہیں میں تے تو کربلا تک جانا ہے آج بھی آپ چڑھانا ہی اتھے بھی آپ چڑھانا ہے آج تے چڑھا لین گے کل کون چڑھائے گا میں تے اس ویلے بھی چڑھنا ہے جدن میرا چڑھانا آڑا ہی مک جانا شبیر دا اشارہ سمجھ کے جانور پہلی گولڈی مدینے استبل چلائیے آج بھی کچھ شبیاں گولڈیاں لاندیاں اے اس مرتجز دی سنت ہے اگلے پیر ٹیکس نہیں بیٹھ سکتے پھر اس پسل آیا اپنی حیوانی زبانی ہنکار ماری شاید حیوانی زبانی پیدا ہی ہونتے چڑھیا اس پاسل آیا تے شبیر دی کنڈ تے بیٹھا ہے بڑا سنبھل کے
بڑا احتیاط نال اے مرتجز اٹھے تاکہ بادشاہ گر نہ جان۔ مدینے اگ دی طرح خبر پھیل گئی، گلی گلی چرچا ہو گیا، استبلج کوئی جانوارے حسین دا عاشق ہے، مٹی تے لیٹ کے حسین نو کنڈ تے بٹھاندا ہے۔ علی چکا لیا، خبر پہنچ دی ویڑے ماں زہرا کول پہنچ گئی۔ کوئی پردے چ بیٹھی میری ماں میرا جملہ سمجھے گی، ممتا تڑپ گئی، فرمایا نوکر نو آکھو گھوڑا کھول کے لیا وے، جیڑا میرے حسین دا عاشق ہے لیٹ کے حسین نو کنڈ تے چڑھاندا ہے۔ اے پھر نوکر استبل چوں دہلیز زہرا تک نوکر لے کے آیا، اگو پیغمبر دی بیٹی نے اس نو باگا چو پکڑیا، اپنے بیڑے لے آئی، فرمایا لے گھوڑا او دروازے جتھو جبریل کدی بغیر اجازت اندر نہیں آیا، میں تیرے پیغمبر دی بیٹی ہیں، میں تین اپنے بیڑے اندر، تو میرے حسین دا عاشق ہے نا، تو میرے پتر نہ لیڈی وفا کرنا ہے، میں رکنا چاہنا جڑے مٹیاں تے بے کے عزادار ماتمی چوکچ ماتم کر دیو، مت سمجھیں تیرا کسی کوئی احساس نہیں، صرف ایک گل علی چکلے یاد رکھیں، جس ماں نو پتر دے ذوالجناح نال اتنا پیار ہے، اس ماں نو پتر دے عزادار نال کوئی پیار نہیں ہونا۔ کل بی بی تیرا شفاعت کرے گی، کل حسین دی اماں تیری شفاعت کرے گی۔ میں پڑھے ہیں میدان معاشر، پیغمبر دی بیٹی رک جائے گی پلے سراتے، آواز قدرت کی جاؤ زہرا جنت جاؤ، بی بی پاک آکھن گے میرا اللہ حالے نہیں، کیوں؟ فرمایا جے میرے حسین دا آخری عزادار نہیں آ رہے، انہوں دے حساب مقا میں تاں جانے جنت، اس واسطے منت کری دیئے شیعیں عزاداریں ماتمی حسین دا کدی گناہ نہ کریں، جتنے کریں گا اتنا زیادہ لمبا حساب دیں گا، جتنا حساب دیں گا محمد دی دھی تیرے انتظار کرے گی، تیرے میرے وجہ تو پیغمبر دی بیٹی نہ کھلوے، وہ ہور نے جنہ کھلوائی رکھے آئے، اس واسطے عزادار اپنے آپ نو پہچان، ویڑے لے آئی پیغمبر دی بیٹی، فرمایا لے گھوڑا میرے سامنے گوڈی لا، ذوالجناح کتاب دا نا ہے، کوئی بندہ ڈیٹیل ویکھنا چاہتا ہوئے نا، کراچی تو قبلہ ضمیر اختر نقوی دی 500-600 صفحے دی کتاب، پوری بک کی ذوالجناح تے، گھوڑا میرے سامنے گوڈی لا، دوجی گوڈی اس سیدہ دے ویڑے لائی، ماں ویکھ رہی ہے شبیر اتے بیٹھے، اجے گھوڑا قد سدھا کر کے ٹریا نہیں، تیرے میرے نبی دی دی حجرے چلی گئی، واپس آئیے تطہیر علی چادری جو دے دانے لے کے آئی، لے میرے پتر دی سواری کھا، اس اکھاں بند کر کے چادر سہرا چودانا کھا دے، کھا بیٹھے تے پھر نبی دی دھیا کیا لے، او چادری جنہوں نبیاں ہاتھ نہیں لایا، میں زہرا دی چادری تے تو دے دانا کھا چکے ہیں، میرے بابا محمد دینیچ اجرت ہے، میں اجرت منگا دیں گا، اپنی حیوانی زبانی چادر سیدہ کے دے سکنا، فرمایا میں عادل بابا دی بیٹی ہیں نا، میں مصطفیٰ رحمت کل دی دھیاں، میں او منگا گی جڑا تیرے واسے چوے، جی سیدہ حکم کرو، فرمایا اس چادری دانا کھا دئی، اجرت اتنی یاد رکھیں، جتھے میرا حسین کلہ رہ گیا نا، میرے حسین نو کلیاں نہ چھوڑی، میں بڑا اوکھا چکیاں پی پی پا لے آئی، او میرا نازان دا پلیا حسینی، او میرا نازان دا پلا شبیری، ایک گل گھوڑے دے ذہن چ رہ گئی کہ سیدہ فرمایا ہی میرے حسین نو کلیاں نہ چھوڑی، دا محرم جڑا 2 دن پہلے گزار چکے ہو، قیامت دا منظر ہے، جنہ تے مانان او مارے گئے، 1400 سال بعد مجلس حسین تیرے کلوں ایک مطالبہ کچھ دیا، ہاتھ بن یا کھول، صرف اپنے ضمیر کلوں اے پوچھ لیں تو کیڑا مسلمان ہے، 9 لکھاں لیں یا 72 لیں، یزیدی ہیں یا حسینی ہیں، مارن والا بھی مسلمان ہی، 16 دفعہ دا حاجی یا شمر بغیرت، حافظ قرآن ہے، اول وقت دا نمازی ہے، حسین نو پیادہ ہے، آج بھی جمعہ نا، 10 محرمی جمعی، شبیر نو پیادہ ہے، جلدی کر دین اٹھائے نا، گلہ نہ کر سن دیر پہ ہوندی، شبیر فرمایا او شمریا کتھے جانا ہے، یادہ قتل کر کے سی جمعہ پڑھنا ہے، علی چاکا لیا میں سیدہ قرآن لیا میں سر تے رکھ دینا،
یہودیاں نہیں ماریا نبی دے پتر نو، عیسائیاں نہیں ماریا، قرآن دیاں کاریاں مارے ہی نبی دے بیٹے نو، کعبے دیاں حاجیاں مارے ہی رسول دے پتر نو، اور جمعہ دیاں نمازیاں مارے ہیں۔ چوکھا مان نہ کری نماز آتے ہیں، 6 لکھ سال دا نمازی ہو کے ابلیس جہنمی۔ او میں صدقے ہو پاواں اس سے ذوالجناح تے بیٹھ کے، ذوالجناح لقب ہے، نام دا مرتجز ہے۔ اس ذوالجناح اس لئے بنے ہیں جلے شبیر 71 لاشاں چاہ کے سجدہ کیتے ہیں نا، تے کتے تیر مار دے آن مسلمان، اے بھج کے تیر اپنے پاسے تے جل رہا، نیزے اپنے پاسے تے جدن دوں پاسے نیزاں تے تیران دے پر لگے نا، اس لئے سیدہ دے او ذوالجناح او پر آلیا۔ ایک گالے دے ذہن اچ رہ گئی، نبی دی دھی آکھئی میرے نو کلیاں نہ چھو، تیاروں سے ذوالجناح میں دو وین کراں، پھر اشارہ کروں گا، پھر ذوالجناح آئے گا، تُسی بیٹھ کے مطمئن ہو کہ میری بات سنو گے۔ پہلی گوڑی اس استبلی چلائیے مدینے، دوجی گوڑی اس سیدہ دے ویڑے محمد دی دھی دے سامنے لائیے، علی چکا لیا تیسری گوڑی دا محرم، نہر الکمان دے کنارے تے اسے لے لائیے، جس لے بھج دے گھوڑے دی زین تو حسین منہ دے باہر جھنیا۔ جس بندے نو میرے تے یقین ناوے بقیت اللہ دی زیارت ناہیہ دے جملے پڑے امام زمانہ دین میرا سلام ہوئے میرے اس دادا تے، جڑا بھج دے گھوڑے تو سجے رخسار دے باہر مٹی تے جھنیا۔ ایڈا تیل پیا بھج دائی گھوڑا 17 قدم اگے نکل گیا، 17ویں قدم تے جا کے کھاپا کویاس میرا ہسوار لہ گیا، حیوان بھی آئی، تسا بھی آئی، زخمی بھی آئی، نہ نسے نہ بھجے، اپنے آپ نو آدھے کتھے ٹور چلے آئے، مدینہ یاد کر محمد دی دھی تے نہ کھیائی، میرے نو کلیاں نہ چھوڑے۔ آفرین آفرین آفرین، کرلائی ہائے کر لائیں، میرا سنی بھائی تیرے مذہب اچمات منع نہ کری، ہائے کری کرامن کاتبین، تیری ہائے تیرے نام اعمال اچ لکھن، کل پیغمبر دے سامنے شفاعت منگے، فرشتے گواہی دین، یا رسول اللہ تیرے پتر دی شہادت سن کے ہائے تے کر لائے، ہو سکتا ہی تیری ہائے تیری شفاعت دا سبب بن جائے۔ 17ویں قدم تے رکے ہے، رک کے واپس مڑے ہے، حسین کوئی نہیں، ادھے میں سجے کھبے ویکھے کتھے گئے مارا جل بحرین دا موتی، آدھے اچانک میں ویکھے ایک طبے دے نال مارو مارو دیاں صداوان، فوجان دا راشئی گھوڑیاں دے نیزیاں دیاں نیاں، تلواراں تے تلواراں پیاں لگ دیاں، بھاج کے آیا اس سے حیوان، کسے نو سمہ نال کسے نو منہ نال، فوجاں ہٹیاں نے تے سلطان انبیاء دا پتر خاک کربلا تے پیشانی رکھی آئے، تریجی گوڑی ہون لائیے اس مٹی گوڑی تے سٹ کے اپنا منہ حسین دے کنہ رکھ کے دے، او زہرا دا ایکو رہ گیا بچڑا، پچھڑ آیا میری غلطی تو لتھا یا مرضی نال، سیدہ دے تیری غلطی کوئی نہیں، نانے نال میں اٹھوں دا وعدہ، آفرین میں اٹھوں دا وعدہ نانے نال کی تو ہے، ادھے میں تیرا بچپن دا سنگتیاں، میں تیری امیری دے موسم ویکھیں، اوہ حسین ہے جن جبریل دے پران تو تھلے کدی نیندر نہ آئے، کھیڑیں تے ماں زہرا دی جھولی، بویں تے نانے محمد دے مونڈے، اتھے کیوں بہ گئے، اے جگہ کیوں پسند کر لیا، سیدہ دے گھوڑا راز دیاں گلہ نے دخل نہ دے، اے جگہ جبریل دے پران تو زیادہ قیمتی ہے، کیویں فرمایا ایو جگہ ہے جتھے راتی اماں زہرا والا نال بہاریاں، آدھی آئی کل کوئی سنگریزہ نہ ہوئے، آفرین آفرین، بیٹھو بھائی بیٹھو بھائی بیٹھو، پلیز تماشا نہ بناؤ، سال دی محنت بانیاں دی، تسی بیٹھے رہو سو میں آکساں تے ذوالجناح سی، میرا دل گریائن بلند ہوئے، دنیا پتہ لگے نبی دے پتر دا جنازہ تے شہادت پہ پڑی دی، ہائے کری یار تیرے مذہب اچ ماتم گناہ ہے، ہائے تے کوئی گناہ نہیں، اتھے گوڑی مٹی تے لائیس، ادھے چڑھ میری کنڈتے، امام دن کیوں ادھے 6 ہجری شہر مدینہ، تیری ماں میں نہ کھئی میری چادر ہی دانا کھا دیں، میرے نو کلیاں نہ چھوڑی، ایک واری میری کنڈتے بو، 9 لکھاں چو بچا کہ میں تن مدینے اماں زہرا دی قبر تے لے جا، سیدہ دے تو لے ویسے میں نہیں ونجنا، اماں پوچھنے آپ آئے میری زینب کتھے چھوڑا ہے،
آدھا جے اماں دی قبر تے نہیں تے نانے محمد کول سید آدھا نانے دی قبر تے نہیں آدھا اے نجف نیڑی بابے علی کول سید آدھا نہ نجف لے جا نہ نانے کول نہ اماں کول کتھے لے جا رو رو کے پیادے نے گھن وانج لاش علی اکبر تے جیندی ہون مسلان دی پئیے ہو جینو سال 18 آیو برکیاں وچ وہ میری بہن پلین دی رہیے او میری نئی نبدی مخدومن آفرین آفرین میں صدقے بھائی سید آدھا ہے نہیں گھوڑا تیری مہربانی جتنے بندے کربلا دے زوار ہو یہ جڑی نہر الکما مسجد صاحب و زمان ہے ہر زوار جا کے 2 رکعت نماز ہدیہ 12ویں دا پڑھ دے تقریباً امام حسین دی زری تو 1 کلومیٹر دور ہے جڑے تسی زوار بیٹھے ہو جڑے نے گئی مالک تو ان آئی دے دن دا صدقہ زوار کرے اتھے امام زمانہ دی مسجد کیوں ہے ددن دادے دی زواری تے بقیت اللہ دے آن اتھے باندے آن اتھے رات رون دے آن اتھو لے کے دادے دی زری تے کونیاں دے بہاریں ٹر دے آن جی میں 2 سال دا بچہ ٹر دے اس دور دے شیعہ پوچھیا مولا اتھے کیوں ربے کے رون دے فرمندن اس سے جگہ تے میرا دادا ذوالجناح تو جھنے آئے جیڑے بندے ماتمی بیٹھے امام زمانہ تو پوچھیا گیا جے اتھو لتھا ہے 1 کلومیٹر دور کی میں پہنچے ہے بقیت اللہ دن تا رونا اتھو لے کے اتھو تائیں شمر دادے نو والا چپا ہر قدم تے آدیان عباس میرا چھڑاویں نالا اللہ مان اللہ مان اللہ مان آ میرا سنی بھائی اگر ہسنے علی گالے تے سانوی حسال ہے تے جے روان علی گالے نقصان نہ مولوی دے نہ ذاکر دے نہ سنی دے نہ شیعہ دے نقصان تے محمد مصطفیٰ دے بیڑے دا ہوئے اپنا موٹر سیکل تو ڈک کے مرد ایسی حال پا لینے آ نبی دا پتر ایک دن 9 پتر علی دے کٹھے نے ایک دن 72 جنازہ نبی دے بیڑے پہ ہے اج بندیاں دن جیرون کتھے لے ہے پٹن کتھے لے ایک گھوڑا دا کوئی ذمہ میرے ڈیوٹی لا سیدہ دا گھوڑا جدن میں شہید ہوں ایک خون میرا پیشانی نہ لا لئی کس نو بھی کھانا ہے فرمایا کدی تے میرا بدلہ لینا لائے گا آج بھی گھوڑا زندہ ہے کوئی بندہ کتاب آنکھیں میں وکھا دینا 2 روایتاں نے ایک روایت نہر الک میں چھال ماری ہے دنیا دیا نظران تو غائب ہو گئے کتاب والا لکھ دے 2 جگہ نے یا مکے دیاں پہاڑیاں چغارے عتیقے بحکم خدا اٹھے دوجی روایت تہران جڑے بی بی شہربانو دے زوار بیٹھے ہو سید الساجدین دی اماں پہاڑ تے ایک زری بنی ہے سامنے ایک غار ہے کچھ مورخ لکھ دے نہیں سے غاری ذوالجناح زندہ کھلوتا ہے 1400 سال تو کدی سجا پیر چاندے کدی کھبا رو رو کیا دے بھیج جلدی باہر میں نون میں دسا کتھے بہن کھلوتی آئی کتھے بھرا مریندہ رہا جدن جمعہ لے دن بیت اللہ دی چھتے بقیت اللہ دا ظہور ہونا ہے میں نے ممبر دی قسمیں ایو ذوالجناح غاری چو نکل سی انہیں ٹوٹیاں ہویاں وانگان ڈھلی ہوئی دین بدن زخمی ہیں بیت اللہ دی دیوار نال کڑ لا کے اکسی لیا میری کنڈتے بو اتھے لے چلا جتھے پیو مریندہ رہے 4 سالہ دی دھی منتہ کر دی رہی ہے رو رو کیا دی رہی ہے ہاتھ کڑ میرے پیو دیا ظلفہ چوں تے باشندہ قوم جفادہ او کنڈ خالی وے کہ بابے دی تینو کیوں نہیں ترس پیاندہ اللہ نہ کرے دھی دے سامنے پیو پیا مریندہ ہوئے بچی کوشش کر دیئے کوئی چھڑاؤ جدن بابا نہیں بچیا اٹھے گئی ہے جتھے پن پاسو والی لاش ہے کول کھلو کے پیا دیئے چاچا پیا سائیاں کٹ اچھا لے آؤ ذوالجناح میرے سامنے لے آؤ کھلو جو گئے نے ماتمی میں آخری وین کرا یہ ذوالجناح ہے جنو شبیر آخری ویلے رو رو کیا درے نے نالا گوڑی میں لہ پہ آہا تے تو والوان خیمہ گا تو او میری مک گئی ہے میں لے بیٹھا تو
نال ون خیمہ گا تو اے پاک دستار امانت ہے وہ ون دے میں آن دیما کو امام نوادرین جی میں لتھا ان نہیں دسنا میری بیوہ دی کو برا کو آنکھیں نالے آرام